میرے پاک پیغمبر علیہ السلام نے دعاواں کی دیاں، عبداللہ ابن عباس نو اردیاں دعاواں لگیاں، چشمے فلک نے روئے زمین دے عبداللہ ابن عباس تو بڑھ کے مفسر قرآن کوئی نہیں ویکھیا۔ اللہ اللہ جو عبداللہ ابن عباس دنیا تو گئے نے نا، اللہ اللہ کر کے کفن پا دیتا گیا ہے، اور عبداللہ ابن عباس نو قبر دے قریب لے آ کے رکھیا جاندا ہے۔ ایک سفید جا رنگ دا پرندہ اڑدا آوندا ہے، عبداللہ دے کفن دے اندر چلا جاندا ہے۔ ساتھی لب دے نے کفن دے اندر کیڑی چیز چلی گئی ہے، کیڑا پرندہ تے باہر کیوں نہیں نکلدا، چار چفیرا ٹٹولیا تے پرندہ نہیں لبدا۔ صحابہ کہن لگے نہ لبو، پریشانی بھی نہ لو، اے او علم ہے جڑا خاص اللہ نے عبداللہ ابن عباس نو عطا کیتا سی۔ بسم اللہ الرحمن وصل علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم۔ اللہ رب الرحمن ذوالجلال والاکرام دی حمد و ثنا دیوار بے شمار اللہ تعداد درود و سلام نبی رحمت رسول المعظم سیدنا و امامنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی نے رمضان المبارک دی 25 رات اللہ پاک دی توفیق دے نال 24 روزے گزر چکے نے، اور اللہ پاک کو دعائے ہے رب العالمین جتنے رمضان دے روزے گزر گئے ان اندر جتنیاں اسی ٹوٹیاں پھوٹیاں عبادات کر چکے ہیں، اللہ اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور آن والے دن اندر اللہ زیادہ تو زیادہ نیکیاں کرن دی توفیق عطا فرمائے، اور پورے رمضان اندر جتنے کمی رہ جائے اللہ اس کمی کو معاف کر کے اپنی رحمت دا مستحق بنائے۔ آمینہ دے لال علیہ السلام اللہ ذوالجلال دی رحمت و توفیق دے نال اللہ دی بہت بڑی نعمت اور انعام نے، اور حضرت انسان کدی اپنے آپ تے غور کرے، اللہ ذوالجلال نے بہت سارے انعامات نے جڑے بغیر منگے ہوئے انسان نو عطا فرمائے۔ آسمان بنایا بغیر منگن تو، زمین حضرت انسان واسطے رب نے بغیر سوال کرن تو عطا کی تھی، چاند سورج ستارے بغیر سوال کرن تو میرے مالک نے عطا فرمائے نے، ہواواں فضاواں ندی نالے اور اے انگوریاں ترکاریاں پھل فروٹ اور پھولاں دا جو نظام ہے اللہ نے بغیر منگن تو سارا کچھ حضرت انسان نو عطا فرمایا۔ غور فرمانا، بلکہ انسان اپنے سر تو لے کے پاؤں تلک اگر غور فرمائے تو سر تو لے کے پیروں تک بے شمار اللہ پاک دے انعامات نے، اکھا نک زبان اور گلا دل جگر بے شمار قیمتی اور انمول ایسے پرزے نے میرے مالک نے حضرت انسان نو بغیر منگیوں عطا فرمائے، لیکن کدی کدی انسان نو
اللہ کو منگنا بھی پہ جاتا ہے کہ جدو کدی بندہ بیمار ہے رب اگے دعا کرتا ہے اللہ صحت عطا فرما دے اللہ صحت عطا کر دیتا ہے بندہ مقروض ہے اللہ کو دعا کرتا ہے اللہ قرضے اتارن دا سبب لا دے اللہ ذوالجلال قرضے اتارن دا سبب پیدا کر دیتے ہیں کدی بندہ بے اولاد ہے اللہ کو اولاد دا سوال کرتا ہے اللہ اولاد عطا کر دیتے ہیں اور بندہ کدی جناب بیمار ہے شفا مانگتا ہے اللہ شفا عطا کر دیتے ہیں بے روزگار ہے اللہ کو روزگار مانگتا ہے اللہ روزگار عطا کر دیتے ہیں میں قربان جاواں کدی بندہ آپ دعا کرتا ہے کدی دعا واسطے قاری صاحب میرے لیے دعا کرے آجے حضرت صاحب میرے واسطے دعا کرے آجے امی جان میرے واسطے دعا کرے آجے ابو جان میرے واسطے دعا کرے آجے حاجی صاحب میرے لیے دعا کرے آجے اللہ اللہ بندہ حج تے عمرے لی جا رہے ہے او یاد میرے واسطے ہوتے جا کے دعا کری اللہ میں قربان جاواں بڑے خوش نصیب لوگ نے جنہاں واسطے دعا کرنے والے دنیا تے موجود نے پر میں ایک اور بات کرا لیکن اونا دے نصیبے دا کیا کہنا جنہاں واسطے دعاواں کملی والی سرکار نے کی دیا نے اللہ اللہ نبی دے یار میرے آقا مکے اندر لوگا مکے دعاواں کروائیاں میرے پاک پیغمبر مدینے اندر لوگا مدینے اندر دعاواں کروائیاں آقا طائف اندر اوتے دعاواں کروائیاں میرے پاک پیغمبر علیہ السلام بدر دے اندر لوگا ہوتے دعاواں کروائیاں آقا احد دے اندر لوگا ہوتے دعاواں کروائیاں میرے پاک پیغمبر علیہ السلام حنین اندر خندق اندر خیبر اندر میرے پاک پیغمبر علیہ السلام کو صحابہ نے دعاواں کروائیاں ایک دن حضرت ابو ہریرہ آ گئے سونیا میری امی تو اڈے خلاف بڑی گفتگو کر دیئے میری امی واسطے ہدایت دی دعا کر دیو آمینہ دے لال دعا واسطے ہاتھ چکے نے ابو ہریرہ نے دوڑ لا دیتی ہے ابو ہریرہ کدھر دوڑیا جانا ہے کہنے لگا میں جا کے ویکھنا چاہنا دعا پہلو عرشہ دے جان دیئے کہ پہلو میں کر جانا دعا پہلو عرشہ دے جان دیئے کہ پہلو میں کر جانا یہ پتہ کرنا چاہنا اینج بہت ہی نہیں سمجھ لگ دی ویسے کی خیال ہے اے بند کر دیئے نہیں یہ نے ایتے رکھیے چلو جتے تسی فرماؤ آندے نے میں ویکھنا چاہنا پہلو میں کر جانا کہ دعا عرشہ دے جان دیئے فرمان لگے جا کے دروازہ کھٹکھٹایا نا امی نے بوہا کھولیا کھول کے آن دیئے اشہد اللہ الہ بولو یعنی مطلب ہے دعا پہلو عرشہ دے پہنچ گئے حضرت طفیل بن عمر دوسی آگے دعاواں کروائیاں نبی پاک نے دعا کی تھی حضرت طائف دے اندر میرے پاک پیغمبر لوگ کا پتھر مارے میرے آقا دعاواں کی تھیاں لیکن ویکھو نا میرے پاک پیغمبر علیہ السلام کو جیڑا بھی آئے بلکہ ایک اور گل کرا حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی اگر میرے سامنے ادھر آؤ تسی ایڈے ادھر بیٹھے ہو تو جنہیں کو ہے وہ ادھر آ جاؤ یار ادھر پیچھے سامنے آؤ ادھر آ یار ادھر آ تھے بابا سمجھدار لگنا ہے اتھے آ تو توجہ رکھنی سارے درستے تیرے کو میں سن کے جانا ہی مگر ہوں توجہ حضرت عبداللہ ابن عباس غج کے کہا جو رضی اللہ تعالی عنہ ایک دن آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم اے بند کر دیو ایتے چلن دیو کام آمینہ دلال پاک علیہ السلام دے کول آئے آقا پاک دے گھر دے اندر تے آقا پاک علیہ السلام دی زوجہ محترمہ سیدہ میمونہ رضی اللہ تعالی عنہا اے حضرت عبداللہ ابن عباس دی خالہ جان نے کہنے لگے خالہ جی اج رات میں تو اڈے کر رہنا چاہنا
اور رات رہ کے میں آمینہ دے لال دا رات دا قیام ویکھنا چاہنا فیصلہ آبادیو نوجوانو اپنے تے تیرے تے میرے بچیاں تے کدی غور کرنا اللہ ذوالجلال دی قسمیں میرے بچیاں نو لڈو تو ٹائم نہیں ملدا میرے تیرے بچیاں نو کارٹونا تو ٹائم نہیں ملدا میرے تیرے بچیاں نو گیماں تو ٹائم نہیں ملدا اے 5-6 سال عمر ہے تے آمینہ دے لال دے قیام اللیل ویکھنا چاہندے نے اللہ اللہ رات پہ جاندی ہے ادھی رات دا ٹائم آمینہ دے لال پاک علیہ السلام اٹھے نا وضو کرن واسطے پانی وال آئے نے تے پہلو پانی وضو واسطے کسے پا کے رکھے ہے آقا وضو کیتا ہے مسلح وال جا رہے نے پہلے کسے مسلح وچھا چھڑے ہے آمینہ دے لال پاک علیہ السلام نے فرمایا نی میری میمونہ ایک گل دا جواب تے دینا اب پانی کنے رکھے ہے مسلح کنے وچھایا ہے کہن لگی اللہ دے نبی جی یہ تو اڈا چچا دا پتر عبداللہ ابن عباس ہے میری بہن دا بیٹا عبداللہ ابن عباس ہے تو اڈے واسطے پانی رکھے ہیں تو اڈے نا رات دا قیام کرنا چاہتا ہے آمینہ دے لال نے عبداللہ ابن عباس نو اپنے سینے لالیا جگہ دے پیر دعا کر دینے اللہ عبداللہ نو قرآن دا علم دے دے تے دین دی سمجھ عطا فرما دے میرے پاک پیغمبر علیہ السلام نے دعاواں کی دیاں عبداللہ ابن عباس نو انج دیاں دعاواں لگیاں چشمے فلک نے روئے زمین دے عبداللہ ابن عباس تو بڑھ کے مفسر قرآن کوئی نہیں ویکھیا اللہ اللہ جو عبداللہ ابن عباس دنیا تو گئے نا اللہ اللہ اج کر کے کفن پا دیتا گیا ہے اور عبداللہ ابن عباس نو قبر دے قریب لے آ کے رکھیا جاندا ہے ایک سفید جا رنگ دا پرندہ اڑدا آوندا ہے عبداللہ دے کفن دے اندر چلا جاندا ہے ساتھی لب دینے کفن دے اندر کیڑی چیز چلی گئی ہے کیڑا پرندہ تے باہر کیوں نہیں نکلدا چار چفیرا ٹٹولیا تے پرندہ نہیں لبدا صحابہ کہن لگے نہ لبو پریشانی بھی نہ لو اے او علم ہے جڑا خاص اللہ نے عبداللہ ابن عباس نو عطا کیتا سی آج عبداللہ دے نالی دنیا تو جا رہے ہیں اللہ اللہ جدو قبر دے اندر دفن کرن لگے نے مٹی پا رہے نے اور مٹی پاندیاں قبر دے کونے چو آواز ہوندی ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی ساتھی ویکھ دینے ایک قرآن دیا ایتاں پڑھنے والا کون ہے اے نفس مطمئن چل اپنے رب وال تیرا رب تیرے تو راضی ہے تو اپنے رب تو راضی ہے اللہ فرما دینے چل میرے بندیاں دے اندر تے جنتاں دے اندر موجہ مان نہ جاگے اللہ اللہ چار چفیرے لبن ڈینے ایک قرآن دیا ایتاں کنے پڑھیاں نے پر پڑھنے والا نظر کوئی نہیں آندہ حتیٰ کہ صحابہ فیصلہ کر دینے یہ عبداللہ ابن عباس دے بارے اللہ دے فرشتے آ کے پڑھ کے گئے نے وہ کیوں نہ انج دے معاملے ہوندے میرے پاک پیغمبر نے اپنے اس ویر واسطے رب کولوں دعاواں کیتیاں نے اور رب العالمین دا قرآن بولے اللہ فرما دینے وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ
سونیا انہاں واسطے دعاواں کریا کر اے تیریاں دعاواں تیرے امتیاں واسطے سکون بن جاندیاں نے اللہ اللہ ایک دن آمینہ دے لال پاک علیہ السلام مکیوں چل دے مدینے آ گئے نے آمینہ دے لال پاک علیہ السلام مدینے دے اندر آکے آمینہ دے لال نے پڑاؤ ڈالے آئے نا پورے مدینے دے لوگ میرے پاک پیغمبر علیہ السلام دی خدمت پاک دے اندر تحفے لے کے آ رہے ہیں پاک پیغمبر دی خدمت دے اندر تحفے دے رہے ہیں اپنے واسطے آمینہ دے لال کو لو دعاواں کروا رہے ہیں ایسے ہی علاقے دے اندر مدینے دے اندر ایک بی بی ہے نام ایدہ سلیم ہے ایدہ بھی دل کر دے ممی کوئی آمینہ دے لال پاک علیہ السلام نو توفہ دیا اللہ اللہ غریبی دا عالم ہے گھر دے اندر چیزی کوئی نہیں نظر آ رہی چار چفیرے نظرہ مار دیئے اکھاں ڈول پئیاں مالکہ ممی آمینہ دے لال نو توفہ پیش کرنا چاہنی حتیٰ کہ حویلی دے اندر نظرہ پئیاں ایک 8-10 سال دا بچہ ہے تیڑوں بھی ننگا ہے تے گلوں بھی ننگا ہے اللہ اللہ حویلی دے اندر دوڑیا پھر دائے سیدہ سلیم دیا نظرہ گئیاں یہ جناب انس رضی اللہ کو تعالی عنہ دے اللہ اللہ جلدی نہ اپنے بیٹے نو پکڑ دیا نے یہ نہ دا بوتوں اپنے سر تو چادر اتاری ہے یہ دیا 2 پیس کر لینے ادھی جناب انس دے لکنا بندی تھی ہے ادھی اپنے سر تے لے لئی ہے چل دیا آمینہ دے لال پاک علیہ السلام کو آ جان دی ہے آگے کہنے لگی اے محبوب سونیا پورے مدینے نے تو انو توفے پیش کیتے نے پر غربت دی خط جیڑا ہے وہ غربت دی لکیر جیڑی ہے اسی او دے تو نیچے زندگی بسر کر رہے ہیں میرے کول چیز ہی کوئی نہیں اللہ دے نبی جی اے سب تو قیمتی میرے کول ہے اے میری زندگی دا سرمایہ ہے اے میری زندگی دی جمع پونجی ہے انہوں انسان دینے چھوٹا جیا بچہ ہے حضور یہی میرا جگر گوشہ ہے اللہ دے نبی جی میں تواڈی خدمت دے اندر لے کے آئی ہوں آمینہ دے لال پاک علیہ السلام نے فرمایا نی پیا اے سلیم داستے صحیح نہ کہنا کی جانی ہے اللہ دے نبی جی اے بیٹا میرا قبول کر لو تحفے دے اندر جب تک انس زندہ رہے گا تواڈی خدمت کرتا رہے گا آمینہ دے لال پاک علیہ السلام نے جناب انس نو کول بٹھا لے آئے کہنے لگی اللہ دے نبی جی میرے پتر واسطے رب کو لو دعائیں فرما دے ہو آمینہ دے لال نے ہاتھ چوک لینے عرشہ والے یا ربا تو انس دی زندگی اندر برکت پا دے اللہ انس دی اولاد اندر برکتاں پا دے اللہ انس دے مال اندر برکتاں پا دے اللہ اللہ میں قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام دی دعاواں جناب انس نو لگ جاندیاں نے مدینے دے اندر انس دوڑیا پھر دے پر دعاواں میرے پیغمبر دیاں انس دا پیچھا کر دیا نے دعا کر اللہ منو تینو بھی مدینے دی حاضری نصیب فرمائے اہل دل نے بڑی پیاری گل کی دی ہے حضرت بابا جی سمسان جدوں کوئی 4 پیسے جمع ہونے چل مدینے اور بابا سمسان جی مدینے کی ایڈا چنگا لگ دے دوڑے جاندے ہو آندے کی دساں دل لگدا نہیں پاکستان اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جد زیارتاں پاواں مدینے دیاں وہ کی دساں مدینے دا کی سونا کر کر سونا جی جی سونا دل کھچ دین وانگ محبوباں دے پیڑاں بکریاں گاواں مدینے دیاں اور شربت بزوری سندل کس کام دائے پانی پین والا زم زم دائے
مکے جا کے میں رج کے پانی پیواں پھر کھاواں کھجوراں مدینے دیاں اللہ اللہ مدینہ شہر ہے نا میرے پاک پیغمبر دعاواں کر رہے نے آقا دعاواں کیوں نہ کرنا ہائے ہائے میرے نبی دی عظمت میرا قاری بولیا چن میرے حضور مننا پیگا ضرور کوئی نہیں ہو دی شاندار میرے پاک پیغمبر مدینے اندر کیڑا میرا پاک پیغمبر چن میرے حضور مننا پیگا ضرور کوئی نہیں ہو دی شاندار میری اکھیاں اندر نور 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 میری اکھیاں اندر نور میرے دل دا سرور کوئی نہیں ہو دی شاندار او دی جتی تو پگ میں وارا ہوئے نہ حق ادائی ساری جماعت خیز قبیلہ سارے پہنا پائی اجے لتا نہیں چاہو اجے لتا نہیں چاہو میرے سونے ویرا کوئی نہیں ہو دی شاندار چن میرے حضور مدنہ پیگا ضرور کوئی نہیں ہو دی شاندار نات نبی دی پڑھدا پڑھدا جے کر میں مر جاواں نات نبی دی پڑھدا پڑھدا جے کر میں مر جاواں سونی اللہ نو کروڑا واری میں رج کے شکر مناواں بنے کاری دی گل ہوئے رب دا فضل بنے کاری دی گل ہوئے رب دا فضل کوئی نہیں ہو دی شاندار چن میرے حضور مدنہ پیگا ضرور کوئی نہیں ہو دی شاندار حضرت جناب انس رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر دیاں دعاواں لگیاں پورے علاقے دے اندر بلکہ پوری دنیا دے اوپر ساری دنیا دے باغ سال وچ ایک وری پھل دیندے نے انس دا باغ 2 وری دیندا ہے کدی کدی انس دے باغ وچوں جناب باغ دی مٹی دے اندروں کستوری دیاں خوشبوواں آندیاں نے مولانا زبی صاحب توجہ فرمانا حضرت جناب انس دی عمر 100 سال تو رب نے زیادہ کر دیتی ہے اور حضرت انس دی اپنی زندگی اندر بیٹے تے پوتے ملا کے 100 تو زیادہ اللہ نے اولاد عطا فرما دیتی ہے کیوں رب نہ عطا کردہ وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ سونیا دعاوا تو کریا کر انہاں دی زندگی ہے میں سکون دیا کر یار دل کردا ہے نا کتے آقا اج مدینے چوندے اسی بھی جنگلاں چوں کوٹھیاں ویچ ووچ کے جنگل ہی ہے نا پاکستان تے مدینہ شہر اللہ دی رحمت دے نال اسی ایتھوں اپنے کوٹھیاں ویچ دے کلیاں ویچ دے گھر ویچ دے موٹراں سائیکلاں گڈیاں ویچ دے کاروبار ویچ دے سونے پیغمبر دی خدمت جا کے بہ جاندے کملی والے دا دیدار بھی کر دے تے آقا کولو دعا بھی کروا دے کیوں بھائی دل کردا ہے کہ نہیں بول دے نہیں نبی دا زمانہ ہندا بخت سہانا ہندا حسن و حسین دا سامنے نانا ہندا سونے دی دید ہندی اکھیاں دید ہندی سونے دی دید ہندی اکھیاں دید ہندی مسجد نبوی وچ نت آنا جانا ہندا
نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا اسی میزبان ہوندے آقا مہمان ہوندے اسی میزبان ہوندے آقا مہمان ہوندے کسے شام ساڈے گھر مدنی دا کھانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا زہرا دلا دیانو جنتی شہزادیانو کوٹ کوٹ سینے لاکے راضی ہے دیوانہ ہوندا مدینے دی گلی ویندا عثمان نال علی ویندا ابو بکر و عمر نال دل دا یارانہ ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا حبیب میں تر جاندا مدینے وچ مر جاندا حبیب میں تر جاندا مدینے وچی مر جاندا جنازہ پڑھاندے آقا انج میں روانہ ہوندا دل کردا ہے نا آقا ہوندے اسی بھی دعا کرواندے لیکن یہ کیویں ہو سکتا ہے کہ کملی والی سرکار نو میرے اللہ رحمت للعالمین بنایا ہے انہیں صحابہ لی کیتیاں ہوندے تواڈے لئی نہ کیتیاں ہون کیوں بھئی ہو سکتا ہے نہیں ہو سکتا یہ ہو ہی نہیں سکتا تو دعاواں کیڑیاں نے سانو کیویں مل سکدیاں نے نبی پاک نے فرمایا چھوٹے چھوٹے پیکج تسی لا لو چھوٹے چھوٹے وہ بول دے نہیں جے کوئی جائز دا پیکج لاؤندا ہے کوئی وارد دا پیکج لاؤندا ہے کوئی یو فون دا لاؤندا ہے کوئی زونگ دا لاؤندا ہے کوئی واٹس ایپ دا لاؤندا ہے کوئی یوٹیوب دا لاؤندا ہے میں تینوں ایسا پیکج دسن لگا چھوٹے چھوٹے 2-3 پیکج نے جے تو لا لیں تے نبی دی دعا تیرا پیچھا کرے گی تے کعبے دے رب دی قسم جے کنڈ پیچھے نبی دی دعا ہوئے دنیا دی کوئی طاقت انہوں پریشان کر ہی نہیں سکتی تے دعا بھی رحمت دی دعا بھی نہیں بولے دعا بھی پتا جے تے رحمت ہو جائے نا اگر وہ بے اولاد ہوئے تے اللہ اولاد دے چھڑ دے جے تے رحمت ہو جائے بیمار ہوئے تے اللہ شفا دے چھڑ دے جے تے رحمت ہو جائے اگر وہ مقروض ہے اللہ قرضے اتار چھڑ دے جے تے رحمت ہو جائے دنیا دی کوئی لوڑ تھوڑے اللہ دی رحمت ہو جائے تے اللہ انہوں پورے کر دیندا ہے تے نبی دی رحمت دی دعا لین دا طریقہ میں دس دینا لینی تہاڈا کام ہے وہ دعا اصل تسی کر لو تے دنیا وچ مالا مال اللہ اپنی رحمتاں نہ کرے آؤ دعا کی آمینہ دلال نے فرمایا آمینہ دلال فرماندے نے رحیم اللہ اللہ اس بندے تے رحمت کری ماشاءاللہ اللہ اس بندے تے رحمت کری نبی نے دعا کر دی تھی اللہ کدی موڑ دا نہیں اللہ اس بندے تے رحمت کری رحیم اللہ امران اللہ اس بندے نو رحمتاً المالا مال کر دی رحمت مل جائے دنیا بہار رحمت مل جائے آخرت گلزار اللہ اس بندے تے رحمت کری محبوب سونے ہو کہ دے واسطے دعا کر رہے ہو فرمایا من صلی قبل العصر اربعن
جڑا اثر تو پہلے آ کے 4 نفل پڑھ لیندے نبی دی دعا لگ جاندی ہے وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ نبی دی دعا لگ گئی اللہ رحمت کرے گا میں قربان جاواں آؤ میں دسنا چاہنا اگر بے اولاد ہو 4 رکعت اثر تو پہلے آج شروع کر لے نبی دی دعا ملے گی اللہ صاحب اولاد کر دے گا اگر بیمار ہے اثر تو پہلے 4 نفل پڑھیا کر اللہ بیماریاں دور کر دیں گے اگر جناب اپنا گھر کوئی نہیں کرائے دے مکانہ دے اثر تو پہلے 4 رکعتاں پڑھیا کر اللہ اپنا مکان دے دیں گے اگر مقروض ہے تے اثر تو پہلے 4 رکعتاں پڑھ لیا کر اگر کاروبار کوئی نہیں اثر تو پہلے 4 رکعتاں پڑھیا کر دنیا دا کوئی بھی غم فکر ہے اثر تو پہلے 4 رکعتاں پڑھ لیا کر اللہ دنیا دی ہر نعمت عطا فرما دے گا اللہ اللہ آؤ اگلی گالتے غور کرنا آمینہ دلال نے فرمایا رحیم اللہ اللہ اس بندے تے رحمت کر من قالا خیرن فغنیما جدوں بول دائے چنگا بول دائے اللہ اللہ او ساکتا انسوئن فسالیما یا پھر بری گال نہیں کردا چپ رہند ہے نبی نے او دلی بھی دعا کی تھی ہے وہ بولیا کر تے چنگا بولیا کر ویر سونے ہو کسے دی غیبت نہ کریا کر میری ماں بہن بیٹی میری عزیزہ کسے دی چغلی نہ کریا کر کسے تے الزام تراسیاں نہ کریا کر کسے بارے غلط گفتگو نہ کریا کر کسے دے بارے اپنی زبان نو بے لغام نہ کریا کر میری مکی مدنی سرکار نے فرمایا بندہ نیکیاں کر دیاں جنت دے بوئے تے جا کھلوندا ہے حتیٰ کہ زبان دے کیسا بول جنہ اللہ نو ناپسند آ جاندہ ہے اللہ جنت دے بوئے تو چوک کے جہنم دے اندر مودیاں کر کے سڑ دیندہ ہے زبان چنگی ورتیا کر اس زبان تو گالیاں نہ دیا کر اس زبان تو چگلیاں غیبتاں نہ کریا کر تے نبی دی دعا لگے گی تو نبی دی دعا لگے گی اللہ دنیا دی ہر نعمت عطا فرما دے گا ایک اور حدیث سن لے 2-4 منٹاں دے اندر اپنی گل نو سمیٹنا چاہنا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا رحیم اللہ اللہ اس بندے تے رحمت اگر بندہ تے تا بی بی تے تا جناب ادھی رات دا ویل ہے ستا پہ اٹھ دے اپنی بیوی خامد اپنی بیوی نو جگان دے یا بیوی اپنے خامد نو جگان دی ہے اٹھو کرما والیو سون دے ویلے مک گانے رب اگے رون دے ویلے آ گانے وہ دی وجہ ایوے واوا لذتی رات قیام اندر واوا گھٹنے پاک کلام اندر تے نشے واوانے ایس جامے اندر ساکی دے ایک پیاس بجانے نو ربا دے دیدار دیوانے نو آجی پا خیر ملنگ مستانے نو اور گل بڑی پیاری ہے سر ڈگ دائے جدوں زمین اتے پیندی کسر جا عرش بری اتے اور لکھ لین فرشتے مبین اتے تیری پاک جبین جھکانے نو تے چھڑ منجی ننوید پیاری کر اٹھ سجدے تے اسواری کر ویچ سجدے اینی زاری کر او دا رو رو عرش ہلا دے تو اپنی راتاں سوشل میڈیا تے ضائع نہ کر بابے ہو راتاں حکیاں دیاں محفلاں تاج دیاں محفلاں تے ضائع نہ کرو نوجوانوں میچاں تے راتاں ضائع نہ کرو نوجوانوں فلماں ویندیاں تے موویاں تے ٹک ٹوکاں چلاندیاں راتاں ضائع نہ کر اپنی زبان تو چنگا بول رات دا قیام کریا کر نبی دی دعا لگے گی اور جو نبی دی دعا لگ گئی وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَ
صلاتک سکن لہم واللہ سمیع علیم. اللہ زندگی سکون نہ مالا مال کر دیں گے. آؤ میں آخری گل کرا تے گل مکا دیا. آمینہ دلال نے فرمایا رحم اللہ عبدا, اللہ اس بندے تے رحمتاں کر, اس بندے تے رحمتاں دا نزول فرما. سونے ربا نبی کے دے واسطے دعاواں کر رہے نے. فرمایا من سمع مقالتی, نبی پاک نے فرمایا جڑا بہ کے میریاں حدیثاں سندا ہے اللہ او دے تے رحمتاں دا نزول فرما, انہوں رحمتاں نال مالا مال کر دے جڑا ٹائم کڈ کے میریاں گلاں سنن آندا ہے. تسی بیٹھے ہو نا, نبی دی انشاءاللہ دعا ملے گی. نبی دی حدیث سن دے فحافظها ووعاها, پھر انہوں چنگی طرح یاد کردا ہے, چنگی طرح یاد کردا ہے. ثم اداها کما سمعها, پھر جویں انہیں سنی سی اویں اپنے بھرا نو, اپنی بہن نو, اپنی بیوی نو, اپنے بچیاں نو, اپنے یارہ سجنا نو, اپنی فیملی نو اویں سنا دیندا ہے. یاد رکھیے ایسے بندے نو نبی دی دعا ملے گی, اور جنہوں نبی دی دعا مل گئی اللہ دنیا بھی بہار کرے گا, اللہ آخرت بھی گلزار کرے گا. کیوں؟ وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ. آؤ اللہ پاک کو دعا کریے اللہ سانو ایسے عمل کرنے دی توفیق عطا فرمائے جدی وجہ تو نبی پاک دی دعا ملے. تو نبی پاک دی دعا مل گئی اندازہ نہیں کر سکتے. اللہ پاک نے پھر اس ویلے دنیا تے آخرت دیاں رحمتاں دے دروازے کیویں کھولنے نے. اللہ اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے. یا ربنا لک الحمد کما ینبغی لجلال وجہک ولی عظیم سلطانک. اللہم انا نسألک بأننا نشہد انک انت اللہ لا الہ الا انت الاحد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ. یا اللہ بیماران شفا عطا فرما, بیمار گھراں دے اندر نے یا ہسپتالاں دے اندر نے, اللہ بیماران شفا عطا فرما. اللہ میریاں ماواں بہناں بیٹیاں آئیاں نے پر انہاں درس شروع کر دیتا ہے, دعا نہیں سندیاں تے نہ آمین آندیاں نے. اللہ انہاں دعا کرن دی توفیق عطا فرما. ہون میرا خیال ایک ہلکا جا اثر ہویا ہے. اللہ ایک باری پھر تینوں آنا میریاں ماواں بہناں بیٹیاں بھی دعا کرن دی توفیق دے دے. اپنے خطابات چلو بعد چو کر لین گیا, ساڈا تے مک ہی گیا ہے, کی خیال ہے. اللہ پاک انہاں دیاں محبتاں قبول فرمائے. ایک گھر چھڈ کے معاملات چھڈ کے تواڈے واسطے سحریاں بناندیاں نے, افطاریاں بناندیاں نے, پھر درس سنن واسطے آندیاں نے. اللہ بھی تواڈا آنا قبول فرمائے, اللہ تواڈا بہنا قبول فرمائے. اللہ تانوں زندگی اندر اپنے گھراں دیاں سرداریاں نصیب فرمائے. اللہ جڑے اسی بڑے گناہگار ہیں گناہ معاف فرما. اللہ غلطیاں معاف فرما, عیباں دیاں پردہ پوشیاں فرما. مالکا سانو ساریاں نو نبی دی دعا دا مستحق بنا دے. اللہ اپنی رحمت دے نال دن دا سیام رات دا قیام قبول فرما. اللہ جڑیاں میریاں ماواں بہناں بیٹیاں تے میرے ویر میرے سجن ساتھی بیلی جنہاں روزے رکھے, جنہاں سحریاں افطاریاں کرائیاں, جنہاں بنائیاں, اللہ انہاں ساریاں نو ایک واری رمضان دا موقع ایسا دے حرم دیاں سحریاں تے افطاریاں نصیب فرما. اللہ حرم دیاں رونقاں نصیب فرما. اللہ زندگی شان والی دے دے, موت ایمان والی نصیب فرما. اللہ جو کچھ مانگ لے اپنی رحمت نہ عطا فرما, جو نہیں مانگ سکے بن منگیوں نصیب فرما. رب اغفر ورحم وانت خیر الراحمین وصلی اللہ علیہ وسلم. میری کسی بہن دا آرڈر ہے شیما دی لوری, تو میرے کہن تے دعا آمین چنگی آکی ہے تے لوری سنا دینا. دین دی اے لوری شیما جھولا جھلا کے یا ربی اب کی لانا محمد فرما کے یا ربی اب کی لانا بہنا جھلاون جھولے تے ویر نے سج دے پہنا نو ویر
پیر اللہ کنے پیارے لگ دے میں شیما دا پیار دساں اج لوری سنا کے یا ربی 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 یا ربی اب کی لانا محمد فرما کے یا ربی اب کی لانا بے جھولا جھلاندی نالے منگ دی دعاواں اللہ اے دے انعام لکھ دے میری آساواں مانے جوانی لمبی عمراوی پاکے یا ربی اب کی لانا محمد فرما کے دین دی لوری شیما نسلوں نہ چاچے بابے شک نہ کوئی اسی تے تاوی جندڑی اے دے نہ لائی مانے جوانی لمبی عمر پاکے یا ربی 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 یا ربی اب کی لانا محمد فرما کے دین دی لوری سیما جھولا جھلا کے یا ربی اب کی لانا محمد فرما کے